الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا رحمت للعالمین۔ اے میرے مالک، خالق، رازق، رحمان، رحیم، کریم، میرے قبلہ پیر سید منشا عباس بخاری صاحب، اے مالک مولا میرے گناہ گار دے نال پیار کر دین۔ میں تیرے محبوب دے پیارے پیارے گنبد خضرا دے سائے تلے خصوصاً دعا کرنا، مولا کریم آپ نو صحت و تندرستی عطا فرما، مولا کریم آپ دیاں نیک دلی حاجات پوریاں فرما، کریم آقا دی آل نے اے مالک مولا کریم آقا دے صدقے مولا جو بھی قبلہ پیر صاحب دیاں نیک دلی حاجات نے مولا پوریاں فرما دے، کریم آقا دے پیارے پیارے گنبد خضرا دے سائے تلے انہوں نے بھی بیٹھنا نصیب فرما دے، نال غلام نو بھی بیٹھنا، خادم نو بیٹھنا نصیب فرما دے، آمین ثم آمین یا رب العالمین۔ الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا رحمت للعالمین۔ اے میرے مالک، خالق، رازق، رحمان، رحیم، کریم، میرے قبلہ پیر سید منشا عباس بخاری صاحب، اے مالک مولا میرے گناہ گار دے نال پیار کر دین۔ میں تیرے محبوب دے پیارے پیارے گنبد خضرا دے سائے تلے خصوصاً دعا کرنا، مولا کریم آپ نو صحت و تندرستی عطا فرما، مولا کریم آپ دیاں نیک دلی حاجات پوریاں فرما، کریم آقا دی آل نے اے مالک مولا کریم آقا دے صدقے مولا جو بھی قبلہ پیر صاحب دیاں نیک دلی حاجات نے مولا پوریاں فرما دے، کریم آقا دے پیارے پیارے گنبد خضرا دے سائے تلے انہوں نے بھی بیٹھنا نصیب فرما دے، نال غلام نو بھی بیٹھنا، خادم نو بیٹھنا نصیب فرما دے، آمین ثم آمین یا رب العالمین۔